السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ اے ماہ رمضان، اے رب کے مہمان، اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، رکھیں گے روزے، پڑھیں گے قرآن، تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان، اے رب کے مہمان، تیرا آنا مبارک ہو۔ شیطان دشمن انسان، رب رحمان انسان نال، مسلمان نال نہیں، انسان نال 70 ماواں نالوں زیادہ شفقت کرنے والا، رحیم و کریم، مہربان۔ شیطان اپنے دشمن کولوں 11 مہینے ایسے ایسے گناہ کرواندا ہے، ایسے ایسے گناہ کرواندا ہے کہ عام لوگاں نوں میرے تیرے گناہاں دا پتہ نہیں لگدا۔ میں جاننا کہ میں کیسیاں کیسیاں اللہ دیاں بغاوتاں، نافرمانیاں اور شیطان دیاں فرمائشاں دن رات پوریاں کر رہے ہیں۔ شیطان بڑا خوش ہوتا ہے، ہاں آدم دا پتر میرا مخالف، یہ دی وجہ تو رب نے میں جنت چوں بھی کڈیا تو میں لعنتی بنایا، لے پھر یہ سارے میرے نال ہی جان گے ہوں جہنم۔ میں سارے انو اپنا تابعدار، وفادار، جانثار اور پورا یار بنایا ہے۔ اینا سارا سال میریاں منیاں نے، اللہ دیاں نہیں منیاں۔ یہ جڑا بھی مریا قیامت نو میرے نال جائے گا۔ اللہ نے کھڑو جا، اے شیطان تو میرے بندیاں نو فرق لا کے، پٹھیاں پٹیاں پڑھا کے، غلط کام کروا کے یہ سمجھنا ہے کہ جہنم میرے نال جان گے۔ میں تیریاں ساریاں محنتاں تے پانی پھیرن لگا۔ اللہ نے رمضان دا معافیاں والا، برکتاں والا اور 1 مہینے اندر 11 مہینے دے گناہاں نالوں کئی سو گنا زیادہ نیکیاں کرن والا رمضان دا پیکج اور گولڈن چانس والا مہینہ دیتا۔ جڑے زندہ جے تے گونگے نہیں، ذرا ایک باری خوش ہو جاؤ یہ تانوں گل سمجھ آئیے اور سارے خوشی نال کہو سبحان اللہ۔ 11 مہینے دے سارے گناہاں نالوں اس 1 مہینے چ انیاں نیکیاں دا پیکج، انیاں زیادہ نیکیاں اور انہاں نیکیاں دی ریشو اضافہ اتنا زیادہ ہے کہ
کہ 11 مہینے دے گناہ ایک پاسے اور 1 مہینے دیاں نیکیاں ایک پاسے، جدو ترازو اندر تولیاں جان گیا گناہ ہلکے ہو جان گے اور مہینے دیاں نیکیاں 11 مہینے دے گناہ تے کی ہو جان گیا، وہ پاریاں کی ہو جان گیا۔ جی حضرات، ہے رمضان جڑا اس طرح دے رب دے والوں پیکج لے کے آیا اور یہ دے اندر کی کام کریے تاکہ ساڑیاں نیکیاں ود جان اور اسی گناہوں کولوں بچ کے اور جہنم کولوں بچ کے اللہ دی جنت دے حقدار انشاءاللہ بنن دا پورا ارادہ کر لیا انشاءاللہ۔ تو اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں تے 1.5 گھنٹہ جمعہ بھی پڑھایا، 2 گھنٹے آپ گڈی بھی چلا کے تھوڑے کول آیا تے بس آ کے تھوڑا جا پانی پیتا ہے، چاہ پیتی ہے، تھوڑے کول آیا میں تے بڑا بندہ ایڈا تھکیا، تسی بیٹھے بیٹھے تھک گئے ہو۔ اللہ فرشتے کلا سب دیاں گچیاں نپ کے تھکاوٹاں دور کر کے چلے جان کا وہ آمین۔ ایک بابا نہیں کرنا چاہتا، اللہ نے سارے تھکاوٹاں دور فرما انہاں نو مہمان دا کرن دی توفیق عطا فرما کہ میرا کرن حیا اور میرے نال سارے مل جان۔ اسی اپنے گھر چ بیٹھے ہاں، ساڈے گھر مولوی صاحب بطور مہمان آ گئے نے، انشاءاللہ مہمان نال پورا پیار کرنا کہ وہ انشاءاللہ۔ تو جی حضرات، فرمایا رمضان او مہینہ ہے جی دے وچ اللہ نے نازل فرمایا قرآن، کادے واسطے؟ جھوٹیاں قسماں چکڑ واسطے، عدالتیں کھڑو کے میرے سر تے قرآن جے میں کراں غلط بیان میرا بیڑا غرق ہو جائے، قسماں چکڑ واسطے نہیں۔ مولوی صاحب، پیر صاحب، میرا خامد میرے قابو نہیں آندا، تدید لے کے جا، خامد تیرے پیچھے پیچھے پیڑ دے لیلے وانگو پھردا رہے گا۔ اس واسطے اللہ نے نازل نہیں فرمایا قرآن۔ دوستو، قرآن اس واسطے نہیں، ساری زندگی قرآن دیا بغاوتاں کرن والا، اٹھدا بیندا سوندا جاگدا قرآنی حکمانوں ٹکران والا، ریجیکٹ کرن والا آج مر رہا ہے۔ آخری دیاں ہچکیاں نے سارے محلے دیاں مائیاں بیبیاں کٹیاں ہو جان، ساریاں نو قرآن تے سپارے پڑھا دیو۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ آگاہ ہو کے ویک نہیں مریا ہے کہ نہیں؟ اے قرآن مردے بلٹی کروان واسطے اللہ نے نہیں اتاریا۔ سونیا ربا پھر تو قرآن کس وجہ تو دنیا دے لوگاں تک بھیجیا؟ ہدل للناس، انساناں نو جہنم والوں موڑ کے پٹھے راہ ہٹا کے سیدھا راہ وکھان واسطے، جہنم والی سڑک تو موڑ کے جنت والے موٹر وے دا رستہ وکھان واسطے میں رب نے اس مہینے اندر قرآن نازل فرمایا۔ اور ہدایت والیاں گلاں کیسیاں نے؟ وَبَشِّرَاتٍ مِّنَ الْہُدَىٰ، اللہ نے ہدایت والیاں گلاں دلیلاں دے نال سمجھائیاں نے تاکہ بندہ اے نہ کہ اللہ فرما رہا ہے آ کم کر، آ کم نہ کر، اے کم میں کیوں نہ کراں، آ کم میں کیوں کراں۔ اللہ نے بشنات دلائل دے نال انساناں نو دسیا ہے جڑے کم تو میں تینوں روک رہا اے دے اندر تیرا نقصان آئے، اور جڑے کم کرن دا میں تینوں حکم دے رہا اے دے اندر
بالکل سادہ کچھ نہ جانن والا وہ بھی تھوڑا جہا غور کرے قرآن دے واسطے بھی کتاب ہدایت رحمتاں لے کے آیا ماہ رمضان اس وچ نازل ہویا رب دا قرآن قرآن وچ مومناں دے دلاں دی شفاء قرآن وچ مومناں دے دلاں دی شفاء شفاء کیوں نہ ہووے تے کلام خدا شفا کیوں نہ ہووے تے کلام خدا جنت نو جان والی دس دائے رائے من جو نہ اس دی او پکا گمرائے آخر کی کریے موبائلاں تاہیں چھڑ کے پڑھ لو قرآن نہیں مولوی صاحب سامنے گل بارا موبائل تو بغیر تے میں سو بھی نہیں سکتا موبائل تاہیں چھڑ کے کیبل تاہیں چھڑ کے ناولا نو چھڑ کے ڈائجسٹا نو چھڑ کے پڑھ لو قرآن نو اللہ نال یاری لاؤ چھڑ کے شیطان نو کردہ جے دل تہاڈا جنت چ جان نو دوزخ دی اگ کولوں جان نو بچانو پھر کی کرو توبہ کرو سارے ہون داڑھی نامو نامونگ اے ہو جیا ملا اسی کدے نہ بلاوانگے ان روپیے او دے اتے خرچ نہ فرماوانگے کہو انشاءاللہ آئے چور نپے گئے توبہ کرو سارے ہون داڑھی نامو نامانگے چوٹ دے فراڈ نال روزی نہ کماوانگے کانیاں تے فلماں دے نیڑے بھی نہ جاوانگے پڑھ کے نماز رسے رب نو مناوانگے تو حضرات قرآن تے رمضان آپس اندر ملے ہوئے نے جس طرح بجلی تے پکا آپس اندر ملے ہوئے نے بجلی نہ ہوئے اسی پاویں 2 لاکھ دا لاؤ نہیں چلدا بجلی نہ ہوئے پکھا نہیں چلدا 3 فیس میٹر لوا لو پکھا نہ ہوئے تے بجلی جیڑی ہوا نہیں دے سکتی دوویں چیزاں آپس اندر لازم و ملزوم نے ایویں رمضان اور قرآن بھی آپس اندر ملے ہوئے نے تو رمضان جیڑا ہے او مہینہ ہے اللہ نے انساناں دی ہدایت واسطے قرآن اتاریا تو لہذا دوویں کم کرنے نے روزے بھی رکھنے نے قرآن بھی پڑھنا ہے روزہ رکھنا ہے روزہ ساڈی زبان ہے یا فارسی زبان ہے عربی زبان دا لفظ ہے صوم کی ہے پہلا صوم دا لفظی معنی ہے رک جانا صوم دا لفظی معنی ہے رک جانا تو روزے دا معنی کی ہے کھان کولو ہوئے میرا مقتدی کیا عمرہ کرنے واسطے انہوں نے مصیبت پائی ہوئی آندھا میں تیرے واسطے لے کر پاک جمعہ پڑھاؤ مولوی نو والی نہیں آنے کدے ادھر تے کدے ادھر تو حضرات توجہ ہے میں کی کہہ رہا سا روزے دا معنی کھان کولو میں تہاڈی مسجد تے پہلی بار آیا اور جو تہاڈا رویہ انشاءاللہ سمجھو آخری بار آیا آج تے برداشت کر لو اور ان دا نام بلایا جی روزے دا معنی ہے کھان کولوں پین کولوں رک جانا بس کھانا بھی حلال تے پینا بھی حلال ایدے کولوں رک جان دا نہ ہے تو دوستو اگر حلال کولوں رکنا ہے پھر چوٹ کولوں بھی روزے دا معنی چوٹ کولوں رک جانا گالی گلوچ کولوں کپاں لان کولوں اول فول بکن کولوں گانے سن کولوں فلمہ ویکھن کولوں کٹ تولن کولوں فراڈ لان کولوں رشوت پکڑن کولوں رک جانا اپنی بیوی تو علاوہ غیران دی عورتاں وال اس نظر دے نال ویکھن کولوں رک جانا
سانو نفسیاتی طور پہ دسنا چاہتا ہے حضرات کھانا نہ کھاؤ تو انسان دا جسم کی ہو جاتا ہے کمزور پانی نہ پیو جسمانی طور پہ کمزوری کھانا نہ کھاؤ کمزوری اللہ آندے نے میرے سونے بندیا تو میرا فرمان مان کے میرا قرآن مان کے او چیزاں چھڑ دیاں جیڑیاں تیرے جسم نو کمزور کر دیاں نے تینوں جیڑی ضرورت ہے پیاس تینوں لگ دی ہے پھر پانی نہیں پی دیا پیٹ اندر بڑی تکلیف ہے وہ کھانا مانگدا ہے تو پھر نہیں کھا رہا حلال نہیں کھادا پانی نہیں پیتا ایتھے بس نہیں اگر تو واقعہ میریاں مننا ہے جے میریاں من کے حلال کھانا چھڑے آئے تھے میری من کے حرام ہی سارا اللہ نے ویکھو کھانا چھڑن نال طبیعت خراب ہوندی ایک بندہ آکھے جی دھمی دا روزہ رکھی پیا تے میں تے بڑا بٹی تے بڑا گپی بندہ سا میں تے تروڑ ہوندی پئی آئے منڈیا رٹی ہوئے بابا کی ہو جائی اور یا روزہ رکھی بیٹھا تے میرا پورا جسم ٹوٹدا پیا ہے کیا جھوٹ چھڈن نال جسم ٹوٹدا ہے سر مائی میں تے سویر دا کوڑ مارنا چھڈی بیٹھی میں تے مڑ چکر پہ آندے نے نہ بابے دا پنڈا ٹوٹے نہ اماں نو چکر آن گناہ چھڈن نال جسم اندر کمزوری نہیں آندی جبکہ کھانا پینا چھڈن نال کمزوری آندی اللہ ثابت کرنا چاہتا ہے کہ تو چنگا شریف دا پتر ہے میرے آکے لاکے جیڑیاں چیزاں تیرے جسم نو کمزور کر دیا نے او تے چھڑ دینا ہے اور جیڑیاں اصل میں چیزاں چڑھوانا چاہنا او چھڑدا نہیں تو چنگا شریف آدمی ہے تو لہذا اللہ سانو سمجھانا چاہتے ہیں کہ ہر غلط کام چھڑ دے تے نال کھانا تے پینا چھڑ دے آ ہے تربیت آ ہے ٹریننگ گناہاں کولوں رکن دی اپنے آپ نو ریہرسل اندر لے آن دی پھر پتہ لگیا روزہ کی ہے گناہاں کولوں روکن دا پیغام روزہ کی آمنہ دے لانو گناہاں کولوں میں بیٹھتا نہ پڑھا دے میں نے کڑا دور لگتا پہ اور روزے دا کی پیغام ہے گناہاں کولوں گناہاں تو برکا لگوان آ گیا خوشیاں مناو رمضان آ گیا چنگا میں مارا میں نے کرو بالکل مر جاتا ہے باقی تو ہی بڑھا ہے گناہاں تو برکا لگوان آ گیا خوشیاں مناو رمضان آ گیا یا اللہ میں تے بڑا چنگا میں گناہ چھڑنا چاہنا پر جڑا تو میرے نال بیلی چھڑیا ہے شیطان او میرے کلو شیطانیاں کرواندا ہے اللہ فرماندے نے فرشتیانو میں اپنے بندیاں نو گناہاں کولوں پاک کرنا چاہنا انہاں دا بیلی شیطان انہاں نو گناہاں تے لاندا ہے فرشتے ہاتھ کڑیاں لے کے ہر بندے نال ایک شیطان ہے ہر بندے نال ایک ساری کائنات دے سردار کون آمنہ دے لال جناب محمد الرسول اللہ نکی جی مسجد ہے ماشاءاللہ اتنا بڑا مجمع ہے لیکن آقا علیہ السلام دے ہوتے اس جذبے نال درود دی آواز تے چھل نہیں آئی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بچہ دنیا تھی آندہ ہے سب تو پہلا کام بچہ دنیا چاہ کے کی کردہ ہے انڈیا تا گانا گاندہ ہے عیسیٰ خیلوی دی غزل گاندہ ہے کی کردہ ہے پیدا ہون والا بچہ دنیا تھی آگے سب تو پہلے جڑا کام کردہ ہے پچھو چلو بابیاں میں جاست منڈے رہن دے منڈیاں کو چھکے دا سوال پوچھاں گے ورلڈ کپ کنے جتنا ہے کسی بابے نے گزارش ہے دنیا وہ دے دوتریاں پوتریاں لے ہو گئے نے پیدا ہون والا بچہ پجو والا پہلا کام کیڑا کردہ ہے ہون بجھے آجے کی کردہ ہے روندہ ہے تو پیارے آقا نے فرمایا کیوں روندہ ہے اسے ویلے ایک شیطان جیڑا ہے شیطان دا بچہ اے دے اتے
جی حضرات تو پتہ لگیا ہر بندے نال ایک مولوی نال بھی پیر نال بھی زرداری نال 10-12 نے تے بلاول دے نال کئی شیطانیاں بھی نے بڑے بڑے جڑا جنہ وڈا ہوئے اور دے نال شیطان بھی اوڈا وڈا پڑھیا لکھیا کہ انہوں پھسانا اوکھا ہوندا ہے ماڑے بندے نال شیطان بھی ماڑا ہوندا ہے تے شیطان ہر بندے نال ایک شیطان ہے ہن او شیطان بندے نو گناہاں کولوں نیکی کولوں روکدا ہے گناہاں تے لاندا ہے اللہ آندا فرشتیو ہاتھ کڑیاں لے جاؤ زرداری تے نواز شریف تو پہلے سارے نپ کے اڈیالے جیل پا دیو تو رمضان وچ سارے شیطان کتنے ہوندے نے جیل اندر ہن بندے کو روکن والی پارٹی ختم ہو گئی اس واسطے اللہ دے نے ہن تینوں تکا لان والا گناہ وال جان والا تے میں گرفتار کر لیا میرے بندیا روزہ رکھ کے گناہاں کولوں رک جا اور تواڈے مہمان نے گناہاں کولوں رکن دا ترجمہ کیتا گناہاں تو برکاں لگوان آ گیا خوشیاں مناو رمضان آ گیا جی دی موٹر سائیکل دی کار دی بریک چنگی نہ خوش ہوندا ہے آندا اللہ خیر کرے آج پیڈل کام نہیں کر رہا کدے ٹکر نہ ہو جائے تو حضرات گناہاں تو بریکاں لگوان آ گیا خوشیاں مناو رمضان آ گیا کیوں شیطاناں تائیں لائیاں رب ہاتھ کڑیاں تائیں تے ویکھ لو مسیتاں بھریاں محترم حافظ فروخ صاحب بڑے درد نال کہہ رہے سن آخری رات صبح دی نماز تے 29ویں دی صبح دی نماز تے 80 بندے ہوندے نے اگوں جدوں شام نو نواں چن چڑھ پیندا ہے شوال دا میاں خالی چن ہی نہیں چڑھدا او چن چڑھان والے شیطان بھی سارے رہا ہو جاندے نے ہر شیطان جدوں مجھ دا دے وچ کٹا چھڈو تے مجھ تھلے جاندا ہے بچہ چھڈو تے اپنی گاں تھلے جاندا ہے ماں تھلے جاندا ہے جدوں شوال دا چن چڑھدا ہے رمضان چلا جاندا ہے میرے تواڈے سارے شیطان ہاتھ کڑیاں لے جاندیاں نے رہا ہوندے نے ہر شیطان سر پٹ دوڑ کے ساڈے کول آ کے ویندا ہے میرا یہ کہ بدل گیا ہے انہوں آ کے آگا اب تیریاں نیکیاں کر لیا تراویاں بھی پڑھ لیا انہیں روپیے بھی خرچ کرتے اگوں پھر عید پڑھن جانا ہے تو بڑا تھکیا ہے خیر صلاح ہے پھر صبح دی نماز تے مولوی صاحب دیکھدا ہے کوئی بابا ہی آ جاوے دمی دی جماعت تے کرا لئیے تو قصور ساڈا نہیں قصور اس چول شیطان بے ایمان دا ہے تو جی حضرات تو میں ترجمہ کیتا شیطان تائیں لائیاں رب ہاتھ کڑیاں تائیں تے ویکھ لو مسیتاں بھریاں مسیتاں دیاں رونقاں وتھان آ گیا خوشیاں مناو رمضان آ گیا اگلا منظر کیسا ہے میرے مسجد دے باہر دفتر والے بٹ صاحب نے وہ 11 مہینے نزیتے نہیں آ
चीन कहता नहीं असी पाकिस्तान नाल सी पैक बना रहे हैं, असी पाकिस्तान की इमदाद करनी, असी उन्होंने दहशतगर्द नहीं आखना। तो जनाबे वाला मुजाहिद मैदाना विच पैने धार दे, मोदी दे रंब पैने चीका मार दे, कुफर दिया चीका कटवान आ गया, खुशियां मनावो रमजान आ गया, गुनाहों तो बरका लगवान आ गया, खुशियां मनावो रमजान आ गया। तानों में इन्हें अकली दलाइल दे के समझाया है। फिर की ख्याल है, ब्रेक भी दो तरह की, एक होती स्टाप ते उस्ताद जी आ सवारी लानी अज पैडल ते पैर रख दे चलो उस्ताद जी, एक होती स्टाप ते अपना जाके ना अड्डे ते केड़ी ब्रेक हैंड ब्रेक। हुण तुहाडा प्रोग्राम की 29 दिहाड़े वाली आरदी ब्रेक लानी है या हैंड ब्रेक लानी? जल्दी जल्दी बोलो भाई। इंशाअल्लाह भाई हाथ नूं आंदे ने हैंड, ये अल्लाह ने अता फरमाया इंशाअल्लाह। फिर अज तो बाद साडा हाथ जेड़ा है ये गुनाहां कोलों रुकेगा। कदम अल्लाह ने बढ़ाए, ये कदम गुनाहां वाली महफिल वाल नहीं जाणगे। अखां अल्लाह ने बनाया, जिथों रब ने रोकिया है अल्लाह की नाफरमानी वाली चीज नूं अखां नहीं वेखण दिया। कान अल्लाह ने बनाए, अल्लाह की नाफरमानी वाली कोई आवाज मेरे कान नहीं सुनगे। ज़बान अल्लाह ने अता फरमाई, मेरी ज़बान अल्लाह की नाफरमानी वाला कोई जुमला नहीं अता फरमाएगी। माल अल्लाह ने अता फरमाया, अल्लाह की मुखालफत ते, अयाशी ते, फहाशी ते, अल्ले ते, तलल्ले ते, फिल्म ते, ड्रामे ते, कंजर ते, कंजरी ते, मलंगड़ी ते, मलंग ते, शोली ते, पटाखे ते, साडा माल इंशाअल्लाह खर्च नहीं होएगा। अल्लाह ने सारे नूं मेरे समेत अपनी हर शय नूं गुनाहां कोलों रुकण दी तौफीक अता फरमा। तो जी हज़रात, रमजान विच करन वाला काम केड़ा है? झूठ नहीं बोलना, फराड नहीं लाना, कद नहीं डोलना, गाली गलौज नहीं करना, हेरा फेरियां नहीं करनियां, रिश्वतां नहीं खानियां, फिल्मां ड्रामे नहीं वेखने। और इहदे बजाय फिर करना की है? रमजान ते कुरान दा आपस अंदर बड़ा गूढ़ा रिश्ता है। अल्लाह दे कुरान नो रमजान दे महीने रज रज के पढ़ना है। 11 महीने की मसरूफियात छड्डो और इनू रमजान ते रोजा रख के कुरान दियां तिलावतां दा, कुरान पढ़न दा महीना बना दिओ। और कुरान जदों पढ़ांगे कुरान हदायत अता फरमाएगा, कुरान सीधा रास्ता अता फरमाएगा, कुरान जन्नत वाले रास्ते दिया निशानदेहियां करेगा। और कुरान दा ते गुनाह दा आपस अंदर भी बड़ा गहरा तल्लक है। कोई भी बंदा गुनाह क्यों करता है? आज मैं बड़े बड़े माशाल्लाह पढ़े लिखे लाले मूसे दे बुजुर्गां तो लालियां तो बार बार पहले सवाल किया सी कि वो बच्चा क्यों रोंदा है। हुण अगला सवाल है, बंदा गुनाह क्यों करता है? जरा शैतान तो ला सोचो, बंदा गुनाह क्यों करता है? गुनाह दा सबब की है? चलो यार, तुझे वाकया दोबारा नहीं बुलाना तो मैं तुम कुछ नहीं आता। इंसान दा अपने कोलों सवाल करो, जवाब मिल जाएगा। हर इंसान दे गुनाह करन दा सबब दिल दिल दिल। जरा दसो गुनाह करन दा सबब की है? क्या इस गल ते मोहर लांदे हो? ठीक है, किसी भी अपने आप को पूछो, मैं फलाना गुनाह क्यों नहीं छड़ रहा? मैं कुरान पढ़िया, मसला सुनिया, खुतबा जुमा सुनिया, पीर साहब ने रोकिया, मौली साहब ने मैनू घरे कलियां बिठा के समझाया कि आ गुनाह छड़ दे। मैं क्यों नहीं छड़ता? अंदरों जवाब आएगा, इस गुनाह नू मेरा दिल करदा है गुनाह करा मेरा। किसी बुजुर्ग नू पूछो, बाबा तू केड़ा ब्याह कराना? हुण तेरा ब्याह ते कबर नाल ही होना है। अजे दाढ़ी मुनाना पिया, खुदा दा नाम 1.25 लाख नबियां दी, 1,44,000 सहाबा दी,
آئے، ایسی چیز نظر نہ آئے کہ لوگ ویکھن دی پھٹیاں پھٹیاں نظراں دے نال اللہ والی پردہ کریا کر۔ یہ بھی آندی ہے میں ایک باری اپنی بھابی دا برقع پا کے بازار میرا تے دل کہوں ماؤں کرن لگ پیا، میرا تے دل گھبران لگ پیا، قریب سی میں تے گٹر اندر ڈگ پیندی اوتھے مر جاندی۔ نا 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 میرا دل برقعے نو نہیں کردا۔ اچھا بھئی بابا آ جڑا حقہ پینا ہے، سگرٹاں نوش کرنا ہے، ادھر افطاری ہوندی ہے، میں روزانہ افطاریاں دے پروگراماں تے جانا، جویں افطاری ہو کے نماز دا سلام پھرے بابا سارے بندے تقریر سنن دے بجائے مسجدوں باہر تے جے جا کے ویکھو تے اور کدھر گیا سے مانا دینا نو پیڑ دینا گیس پاکی سی میں دو پھوکے لان گیا سا۔ اللہ والیا یہ جڑی ہے کسے نو چیک کرا تیرے منہ چوں خوشبو کا دیا دیئے، میں نے تے نہیں پتا جڑا پیندہ انہوں پتا نہیں لگدا، جڑا نہیں پیندہ انہوں پتا لگدا ہے۔ اور تماکو پین والے دے منہ چوں ایویں دی بو آندی ہے جویں لالے موسے دے کریانے دی دکان اندر چوہا مریا ہوئے تے او تو تمی تمی بو آندی ہے۔ چھڑ دے اینو بند کر دے۔ پیارے آقا نے فرمایا لسن کھا کے گنڈے کھا کے میری مسیتے نہ آیا جے۔ صحابہ نے پوچھیا سونیا کیا لسن تے پیار حرام ہے؟ آقا فرماندے نے نہیں نہیں حرام نہیں، پر دے چوں بدبو آندی ہے، فرشتیاں نو بدبو بڑی ناپسند ہے۔ جڑا بندہ مسیتے جاندا ہے رب دے فرشتے آندے نے جدوں اے کھا کے گنڈا پیاد آندا ہے اے دے منہ چوں بدبو آندی ہے، اللہ دے فرشتیاں نو تکلیف پہنچائی جاندی ہے۔ خبردار اے لسن کھان والا پیاد کھان والا ساڈی مسیتاں کولوں دور۔ کیوں حضور؟ اج لگدا ہے مولوی خیر نال واپس لوٹنا جاسی، تسی ان چنگا نپ کے پھانڈا لاسو، اور میں ڈر لے گیا ہے لتر تے پینے پر میں اپنی گل تے پوری کر لوں۔ اتنا وجہ میں مار تے کھا دی پر گل نہیں سمجھائی تو جی حضرات اے بابے نو اینی گل سمجھاؤ اے بھی سگرٹاں کیوں نہیں چھڑدا؟ اے کی آندا میں سگرٹ پیواں میں کون آندا پی؟ کون کہندا پی؟ اور دل ہے کہ مانتا ہی نہیں، دل کہندا پی۔ کسے نوجوان نو پوچھو اوئے تیرے پیو نے مینوں دسیا ہے فلانی گلی چ علماء آیا ہے، تو بڑا شیطان ہے، فلانیاں دی لڑکی دے پیچھے تو جانا ہے، کالج دے باہر سکوٹر تے جانا ہے، انہوں پریشان کرنا ہے، اور تیری بہن گھر کوری بغیر دا غیرت کر حیا کر، وہ بھی کسے دی بیٹی ہے آمنہ دلال دی مرید نہیں ہے، نہ چوڑا مار اندھا بابا کان کھول کے سن او میرے دل وچ وس دیئے، انہوں میں دلوں نہیں کر سکدا، روزانہ لتر کھاواں پھانسی چڑھ جاواں اے قبول ہے، پر میرا دل اس تو بغیر رہ نہیں سکدا۔ خرابی کتے ایک بارے سارے دسو تک جلدی گل ورنہ میں ایتھے دل تو تے گھنٹہ لا دینا جے۔ اور جڑا میں مکا کے بلا کے لے آیا ہے انہیں کہنا مولوی صاحب پہلے لوگاں جمعہ پڑھیا اتو تو ہور زیادہ انیاں گلاں کر چھڑیاں، اس واسطے میں چاہنا کم از کم 2 گھنٹے تو پہلے تقریر مک جائے تے ہوں ہاں کرو۔ ان کیا اینا مثالاں تو بعد وہ تہاڈے دماغ دی کھوپڑی اندر گل سمجھ آئیے، لہذا گناہ کرن دا سبب کیا ہے؟ دل اور سنو قرآن یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
قرآن جڑا ہے دلان دیاں خرابیاں دی شفا ہے، علاج ہے. سمجھو جڑا دل ہے یہ گناہاں دا گٹر ہے اور قرآن ایسی موٹر ہے ایدہ پیپ پا کے بٹن چلا دیو، یہ سارا اس دل دے گندہ سارا پانی سارا گند کٹ دے گا اور آدم دے بیٹے دا دل صاف اور شفاف ہو جائے گا، سینہ سنو نور ہو جائے گا اور ایک گناہ کولوں 100 کلومیٹر دور ہو جائے گا. پھر اس قرآن میں انشاءاللہ کثرت دے نال پڑھن دا اور موبائل ماس پہ ضروری مجبوری تو علاوہ ساریاں فیس بکاں ساریاں آئیڈیا ساریاں گند انشاءاللہ کر دیا گے بند اور قرآن نال پورا پیار یہ دیا تلاوت انشاءاللہ کران گے. وعدہ ہو گیا جی؟ تو جی حضرات آؤ پھر انشاءاللہ کی کریے، چھڑو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان، گانے سنے تے فلماں ویکھے مومن دی اے نہیں جے شان. چھڑو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان، سنے قرآن جے مومن بندہ اس دا سینہ ہو جائے ٹھنڈا، قرآن دلان دے زنگ اتارے مردہ دل ہو جاون زندہ، قرآن دلان دے زنگ اتارے مردہ دل ہو جاون زندہ. نال قرآن دے پیار جو کردہ ان پیار کرے رحمان. چھڑو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان، قرآن جنت دے ول بلاندہ جو اس دی مندہ جنت جاندہ، دوزخ دی اگ کولوں بچ کے جنت وچ جا عیش اڑاندہ، دوزخ دی اگ کولوں بچ کے جنت وچ جا عیش اڑاندہ. اس جئی ہور کتاب نہ کوئی اونچا سب تو اس دا شان. چھڑو موسیقی پڑھو قرآن بن جاؤ پکے مسلمان انشاءاللہ. آؤ ذرا رمضان اندر کرنے والے کام کی کام کرنا ہے جتے اللہ نے رمضان دی ایتہ نازل فرمایا، انہاں دے درمیان اللہ نے دعا منگن دا حکم دیتا ہے. پہلے بھی رمضان دی گالے اور بعد وچ بھی رمضان، درمیان وچ اللہ نے دعا دا تذکرہ کیتا ہے. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اللہ نے اپنے پیارے مصطفیٰ نو فرمایا، سونیا جدوں توڑے پروانے دیوانے غلام صحابی توڑے کولوں آ کے آکر یا رسول اللہ تسا ساڑے کولوں پتہ دی پوجا چھڑوا دی، پہلے سانو ٹینشن ہوندی پریشانی آندی، اسی کر رکھے ہو پت دے سامنے جا کے ہاتھ جوڑ دے فریادہ کر دے سجدے کر دے منتا من دے، تسا ساڑے کولوں پت چھڑوا بھی دیتے توڑوا بھی دیتے، تسا پت چھڑا کے سانو رب دا در وقایا اللہ دے نال جوڑیا. اور سونیا یہ بھی سانو سمجھاؤ اسی اپنے رب کولو مشکلہ اندر مصیبتہ اندر دعاواں کیویں کریے، اللہ کولو فریاداں کیویں کریے. میرے سونیا اپنے مریداں نوں دس دے انی فإنی قریب. اللہ تانوں پیغام دے رہا میرے بندیوں میں توڑے بالکل نیڑیاں بالکل قریبا. اللہ کنہ کا قریب ہے. دوسرا مقام اللہ فرمان دے نے نحن اقرب الیہ من حبل الورید. میں اپنے بندیاں دی شاہ رگ تو بھی علم دے لحاظ نال زیادہ قریبا. آج تو جانور ذبح کریدا ہے اینو شاہ رگ کہندے نے، آزادہ جڑا نرگدے اے شاہ رگ اللہ دے کو
سورہ قاف نے فیصلہ سناتا اللہ اپنے بندیاں دی پکارا نو سنن دے واسطے انہاں دی شہادت نالوں بھی زیادہ قریب ہے اس اللہ نو پکارو اے بھی ایت کتھے آئی ہے روزیاں دے دوران ہے تائی پتہ لگیا رمضان اندر کثرت دے نال دعاواں کرنیاں چاہی دیا نے اور ترجمہ کرن والے نے سینہ ٹھار چھڑیا کہ اللہ پیغام دے رہا ہے میرے بندے آجا منگ لے جو تو جانا آئے تیرا رب ہاں کیوں شرمانا آئے بوے غیران دے کیوں جانا آئے پڑھو لا الہ الا اللہ مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکی دار بٹھایا نہیں کرو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں چولی بھر دیواں خالی ہاتھ آویں چوری بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھو لا الہ تو پتہ لگیا رمضان اندر جتھے روزہ رکھنا ہے گناہاں تو بریک لانی ہے قرآن مجید دی کثرت دے نال تلاوت کرنی ہے اوتھے میاں جدوں جدوں موقع ملے اپنے پروردگار کولوں اپنی ہر پریشانی تے مصیبت واسطے اپنیاں ضرورتاں پوریاں کروان واسطے کثرت دے نال کی منگنی ہے انشاءاللہ ذہن بن گئے مسیتے آؤ سنتا دا کرو ویکھو 2-4 منٹ باقی نے تے فوری طور تے ہاتھ اٹھا کے دعا شروع کر دیو کیونکہ سرکار نے آمنہ دے لال نے کالی کملی والے نے آقا جو بھی فرماندے نے اللہ دا حکم ہندائے ہونٹ آمنہ دے لال دے پر پیغام اللہ دے نے سونے اپنی پیاری زبان چوں میں جڑے تینوں سونے سونے ہونٹ تا فرمائے نے تو انہاں چوں بولی جا جو تو بولے گا اصل اندر میرا پیغام ہوئے گا جی دل بندے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے اودا بولنا رب دا قرآن آیا بلال پہ لگتا میں تو پہلے بندے تھک گئے کنے گھنٹے ہو گئے ایسے گھنٹا بھی نہیں آیا یار دوستے پہلے سارے شہید ہو گئے ماشاء پیچھے کر فون کر دیئے السلام علیکم جی مبارکہ تھوڑے بندے شہید ہو گئے ہیں کہو سبحان اللہ نہیں سبحان اللہ اور کٹ گئی الحمدللہ اللہ اکبر تو جی حضرات دعا دی گل ہو رہی ہے آقا نے فرمایا اذان اور جماعت دے درمیان جیڑا وقفہ ہے اے بھی دعا دی قبولیت دا ٹائم ہے جدوں امام جمعے نو منبر تے کھڑو کے بیان کر کے بیٹھ جاندا ہے دوبارہ کھڑا ہوندا ہے اور درمیان والا بھی دعا دا ٹائم ہے حضرات بڑے بڑے مقام نے دعاواں کرن دے پر رمضان دا مہینہ ہر ویلے ہی رب کولوں منگن دا ٹائم ہے کوئی ٹائم نہیں جدوں موقع ملے جتھے ملے موٹر سائیکل تے بیٹھا ہے نالے چلائی جا رب نال گلاں کیتی جا کار ڈرائیو کر رہے ہیں اسٹیئرنگ گھمائی جا موڑ کٹی جا بریکاں لائی جا رب کولوں دعاواں منگی جا او میاں بسترے تے لیٹے اوتھے منگی جا پورا مہینہ ہر ویلے ہی دعاواں دی قبولیت دا ٹائم ہے پھر انشاءاللہ ٹائم کڈا گے او یار حالات بڑے مندے نے عمران خان نے مہنگائی کرتی اگ لاتی ہر شے نو اے شکوے کرن دے نال تے مشکلاں نہیں ٹلدیاں جدوں اللہ ٹالے پھر ٹلدیاں نے رزق اندر اضافے اللہ نہ کرے تے کوئی کر سکدا کیونکہ سارے خزانے تے خزانے دی چابیاں جڑا ہدایت والا قرآن نے دسیا وَلِلَّهِ
ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੂੰਜੀ ਹੋਏ सौदा ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗੀਏ ਜਿਹੜੇ ਚਾਬੀ ਤੋਂ ਬਗੈਰ ਮੋਬਾਈਲ ਨਾ ਲੱਗਿਆ ਭਾਜੀ ਮੈਨੂੰ ਕਿਲੋ ਆਲੂ ਦੇ ਦਿਓ हाँ जी अच्छा जी मैंने कहा यार अक्ल नूं हथ मार ओ बैठा चाबी वाला मेरा सिर ना खा तो सारी कायनात दे तमाम खजानियां दियां चाबियां अल्लाह कोल खजाने अल्लाह कोल तो रिज़्क दे खजानियां दा मालिक अल्लाह नफे देने वाला नुकसान देने वाला मुश्किलां हल करने वाला फरावानियां पैदा करने वाला मुसीबतां टालने वाला बेटे देने वाला बेटियां देने वाला फरावानियां पैदा करने वाला शाह करने वाला हुकूमत देने वाला तख्ते मुद्दे करने वाला तख्तियां तो उठा के जेल अंदर पहुंचाने वाला कोई नहीं सिर्फ कल्ला जरा गूंज पै दे कौन फिर एडे पावर वाले कोल खजाने भी ने तो देने वास्ते भी तैयार है मैं अपने शगिर्दां नूं आना मसूलां नूं आना जदों चंदा मंगण जाओ ना तो शामी ना जाया करो कि शाम वेले दुकानदार जिमीदार कणकां कब के ना उन्होंने बड़ी ना थकेड़ा ते बड़ी कावड़ मैं मर गया धुप्पे ये तोड़े लैके मंगण आ गया दुकानदार को टाका ना सिर खपा के ना बड़ा अख्ता होता है ते सवेरे सौ के फ्रैश होके नहा धो के उपर पानी खा के ना जरा फ्रैश होता है ਉਹਦੇ ਕੋਲ ਉਦੋਂ ਜਾ ਕੇ ਮੰਗੋ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰੂਰ ਕੁਝ ਦੇਵੇਗਾ लेकिन अल्लाह जिहड़ा है ना वो हर वेले फ्रैश है हर वेले बिल्कुल अल्लाह नूं कदे भी थकावट हुंदी वला यऊदुहु हिफ्ज़ुहुमा इतनी बड़ी कायनात है 7 ज़मीनां 7 आसमान और जो कुछ उन्हां दे दरमियान है सारे दिन निजाम चलाने वाला हुकूमत करने वाला कंट्रोल करने वाला अल्लाह ते अल्लाह खुद फरमांदे ने ऐतल कुर्सी अंदर वला यऊदुहु हिफ्ज़ुहुमा अल्लाह नु ज़मीन व आसमान दी निगरानी करना ध्यान रखना दिन चढ़ाना रात पाना तूफान ले आना बारिशां बरसाना तियां देना पुत्र देना बिलावल नु इंज करना दरबारी नु इंज करना शबाज नु बाहर कलाना मस्जिद दे बूहा ते रिहाई दा बंदोबस्त करना ये सारा निजाम चला के अल्लाह थकदा ते जदों मंगो उस वेले खजानियां दा हाजिर है फिर इंशाअल्लाह असां किदे कोलों मंगना है ते पूरा रमजान ही हर वेले ही मंगना और इंशाअल्लाह पूरा महीना इंशाअल्लाह नमाज़ ईद पढ़ के भी अल्लाह कोलों फिर भी मंगना है और तर्जमा करने वाले ने सीना ठार दिता अल्लाह कोलों होर मांग होरा तो ना मांग कमजोर अकल वाले कमजोर तो ना मांग अल्लाह कोलों होर मांग होरा तो ना मांग कमजोर अकल वाले कमजोर तो ना मांग मंगण वाला वेखो लोको सारा जग चे अता करन वाला मेरा कल्ला रब चे मंगण वाला वेखो लोको सारा जग चे अता करन वाला मेरा कल्ला रब चे तो हर वेले ओसे शाह जोर कोलों मंग तो हर वेले ओसे शाह जोर कोलों मंग अल्लाह कोलों होर मांग होरा तो ना मांग कमजोर अकल वाले कमजोर तो ना मांग हज़रात आओ के चलिए रमजान विच करने वाले केड़े काम ने रमजान विच अपने साबका गुनाहां दी माफी मंगना बड़ा वड्डा काम है इंशाअल्लाह खास करके अफ्तारी दे टाइम ते जदों सामने खाने पैने लाल गुलाबी शरबत पिया है वेख के ढिड आंदा है मौलवी सारे मर गए तो हुणे ही पी जा लेकिन नहीं पींदा खजूरां बड़ियां नरम पोलियां ने और डुड के आंदियां ने खा मौली तां तैनूं मन्ना पता लगे बहु बहादुर है हदवे खा जाना है खीरा खा जा मैनू खावे ते मन्ना पर मौलवी ओनू भी खा नहीं रहा लम्मे केले सामने पे ने असीं मौलवी आने अल्लाह
मौलविया ने आख्या जरा हलवा अल्लाह ने केले अंदर पैक करके मौलविया वास्ते रखा, वो भी सामने पे ने, भुख भी बड़ी लगी है। उस वेले बंदा अपने आप नू अपने सजना यारां नू करे ते अपनी सारी फैमिली नू कट्ठियां करके अल्लाह दे कोलों दुआवां करे ते खास करके खास दुआ कादी करे, माफी दी कादी करे। अल्लाह मेरे गुनाह 11 महीने में कर खाने चलाए, आ भी कीता आ भी कीता आ भी कीता, तेरा माफिया दा महीना रमजान आ गया, मैं भूखा कटिया गुनाह तो बरेका लाया, खाना मेरे सामने में हाथ नहीं बता लिया, हाथ उठा के तेरा कुंडा खड़का रहा, अल्लाह सानू माफ कर दे, मेरे खानदान नू माफ कर दे, बीवी बच्चियां नू माफ कर दे, रिश्तेदार अजीज़ां नू माफ कर दे, तमाम मोमिनीन ते मोमिनात नू माफ कर दे। क्या एडा औखा काम असियां ने तौण ले सकदी, पर मैं किसी अगे झुकिया नहीं, मेरी ज़बान कट्टी जा सकती, पर मैं किसी को माफी नहीं कदे मंगी। और लोगों को आकड़ जान वाले क्या परवरदिगार दे सामने इस महीने अफ्तारी वेले माफी मंगन का इरादा करके इंशाअल्लाह मंगांगे कि नहीं? सरगी वेले मंगनी, अफ्तारी वेले भी इंशाअल्लाह। कौन कौन कहता अल्लाह मौलवी साहब इंशाअल्लाह फैसला हो गया, अल्लाह नू मनावांगे, माफिया मंगांगे सबका गुनाहां दियां। गुनाहगार मैं आजिज़ बंदा तेरा और तेरे ही दर पे आ गिरा, तो सारे जहां का मालिक है, मेरा कोई नहीं है तेरे सिवा। इंसान खता का पुतला है, इंसान भटक भी जाता है, जब ठोकर इसको लगती है फिर तेरे ही दर पे आता है। तेरा दर मैं कभी ना छोड़ूंगा, तेरे बंदे की हर दम यही सदा, तो सारे जहां का मालिक है, मेरा कोई नहीं है तेरे सिवा। रमजान करने वाला अगला काम की है, और रमजान अंदर अपना माल जेड़ा ओनू खर्च करना। आतल माला अला हुब्बिही ज़विल कुर्बा वल यतामा वल मसाकीना वब्न सबील वस्साइना वफिर रिकाब। अपना माल खर्च करने वाले करीबियां रिश्तेदारां ते अजीज़ां रिश्तेदारां दे अंदर जेड़े लोग वाकया मजबूर ते लाचार होण, उन्हां ते अल्लाह फरमांदा है अपना माल खर्च करया कर। जेड़ा तेरे नाल शरीका रखदा है, नफरत रखदा है, तेरियां तरक्कियां तो सड़दा है, ओदे ते भी अपना माल खर्च करया कर, ओदियां नफरतां चलियां जाणगियां, ओदे दिल अंदर तेरे वास्ते अल्लाह माल खर्च करन दी बरकत दे नाल हमदर्दी पैदा करेगा, ओनू तेरा सपोर्टर ते अमैती बनाएगा। यतीमा ते माल खर्च कर। आप सोचिया कर, मैं शाम नू घर आना, शापर फरूर दे भर के ले आना, सवेरे बच्चे स्कूले जाते ने, सारे मैं तो रुपये लेके जाते ने, उन्हां बच्चियां दे बारे अंदर सोच जिन्हां दी अब्बू जान नू रब ने अपने कोल बुला लिया, उन्हां नू प्यार करन वाला, उन्हां नू बस्ते लेके देण वाला, शाम नू घर आन लगिया अमिया फरूर दे रेड़ियां तो शापर भर के ले आन वाला। आओ बच्चों देखो आपके लिए क्या लाया, उन्हां दा बाप सिर ते कोनी, सवेरे स्कूले जांदे ने, रोंदे जांदे ने, उन्हां नू खर्चे देण वाला कोनी। ऐसियां मस्कीनां ते अपना माल खर्च करया कर। किन्ने तार लाती है, चल गई माशाअल्लाह। हज़रात गल भी समझ आ रही है, जिन सिर्फ गुस्सा आ रहा खबात खड़ा करो ताकि खतरे की घंटी चल गई। अजी माशाअल्लाह घंटे 1 मिनट बाकी, मिनट पूरा कर लवां कि दुआ करा दें।
کی کرنا دعا کرنا بھائی جان انہاں چوں 9 تو پہلے میرے 12 بجا دے نے ایتھے کہ بیٹھا بھائی ماشاءاللہ داڑھی سونی ہے کپڑے بڑے سونے نے کہندا 9 بجاؤ کی خیال ہے اوکے ہو لئی ہے تھوڑا کڑا دور میں کرنے آرام نہ بیٹھے کون بھائی اللہ بولے آج پھر 9 بجا دے اب یہ بندے نے 8 بجا دے 8 بغیر نمازوں سارے جائیے نٹ چل سا جاوے تو جی حضرات کی میں بیان کر رہا سا مال بھی رمضان دے مہینے خرچ کرنا ہے صحیح بخاری اندر لکھیا ہے رمضان دا مہینہ چڑھ جاندا جبرائیل فرشتہ سونے نبی کو روزانہ رات نو آندا نبی پاک کو آ کے قرآن سندا اپنا قرآن سناندا تے جدوں جبرائیل نبی پاک کو رمضان وچ آندا سونے نبی اینڈ مال خرچ کر دے جویں تیز اندھیری چل پیندی ہے آمنہ دلال 12 مہینے باقی 11 مہینے بھی جو نہ کل ہوندا سی ہر ویلے خرچ کردے رہندے آپ کو نہ ہوندا لوگاں نو کردہ چکے بھی مال دے چڑھ دے آپ اوکھے ہو لیندے جڑا عام 11 مہینے ادھار چک کے لوگاں تے مال خرچ کرے اور رمضان دے مہینے اینڈ مال خرچ کر دے جے میں تیز اندھیری اینڈ کر کے 500 دے نوٹاں دا لگیا ڈھیر تے ادھروں آ جاوے ہنیری وہ سارا گیا اینڈ اللہ دے پیغمبر رمضان وچ مال خرچ کتھے قریبیاں تے غریباں تے یتیماں تے مسکیناں تے مسافراں تے جناب والا سائلین منگن والیاں تے بھی خرچ کر دے مساجد تے بھی کرنا ہے اور کافراں دے مقابلے چ کھڑون والے اللہ دے سچے ولیاں دے بھی انشاءاللہ گھراں تے بیویاں تے بچیاں تے جڑے چھڈ کے او چلے گئے کافراں دے مقابلے تے انہاں اُتے بھی آمنہ دلال اور آپ دے صحابہ مال خرچ کر دے تو پتہ لگیا رمضان مال خرچ کرن دا بھی مہینہ ہے رمضان وچ کرن والے اعمال اندر کثرت دے نال مال خرچ کرنا تو انشاءاللہ مال خرچ کرن نال مال وددا ہے گھٹدا پھر انشاءاللہ یہ عمل بھی کران گے مال خرچ کران گے مال کیتا تینوں رب جو عطا بندیا اونوں راہ وچ رب دی لٹا بندیا ضائع ہون تو اس نو بچانا چاہنا ہے جڑا چھڑ کے بندہ مر گیا وہ دے کم آ سکدا ضائع ہون تو اس نو بچانا چاہنا ہے بینک رب وچ جمع دے کرا بندیا جڑا مال خرچ کر رہا ہے اصل وچ سمجھو اللہ دے جڑا بینک اوتھے اپنے اکاؤنٹ اندر جمع کرا رہا ہے جدوں قیامت دا دن ہوئے گا اینوں پرافٹ سمیت ایدا سارا مال اینوں جنت اندر مل جائے گا تو انشاءاللہ مال خرچ کرنا ہے صحیح بخاری اندر لکھیا ہے آقا علیہ السلام فرماندے ہیں من انفق زوجین فی سبیل اللہ آقا فرماندے ہیں جیڑا بندہ اللہ دے رستے اندر جوڑا خرچ کرے دو شیواں خرچ کرے ہوتا اجر کی ہے قیامت دا دہاڑا ہوئے گا جنت دے 8 دروازے ہر دروازے تے کھڑا ہوئے گا جناب والا فرشتے آوازاں مارن گے آ جا کسے نو صدقے دے دروازے چواز پے گی جڑا مال خرچ کردا ہے اونوں اس دروازے چواز پے گی جڑا جہاد کرن والا اونوں باب الجہاد جو فرشتہ آوازاں مارے گا اور میاں جڑا نفلی نماز ادا کرن والا اونوں ادھروں آواز پے گی تو آقا فرماندے نے روزے داراں نو باب الریان چ آواز پے گی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کول بیٹھے عرض کر دینے یا رسول اللہ کوئی ایسا بھی خوش بخت ہوئے گا جنہوں جنت 8 دروازیاں چواد ماری جائے گی میرے آقا فرمان دینے نعم ہاں سونے ابو بکر وَأَرْجُو أَن تَكُونَ مِنْهُمْ میں رب تو امید کرنا جنہوں جنت 8 دروازیاں چو بلایا جائے گا صدیق تو ہے
انشاءاللہ مال خرچ کرنا ہے برکتاں پین گیاں اضافے ہون گے اور انشاءاللہ جنت دروازوں آ جاؤ بھائی لاہور ہے آ جاؤ پشاور ہے ملتان ہے چلے جاؤ لاری اڈے آوازاں پیندیاں نے انشاءاللہ فرشتے آوازاں مارن گے صدیق او اللہ دا نیک بندہ ہے جنہوں جنت دے 8 دروازے پھر انشاءاللہ سانو بھی او دے رستے تے چلنا چاہیے ابو بکر صدیق رفیق بنیا ساری عمر نہ ہویاں جدائیاں نے دوجا عمر فاروق جرنیل وڈا جس کیتیاں کفر تباہیاں نے تیجا یار عثمان جوان سونا راہ حق شہادت پائیاں نے علی شاہ مردہ تلوار پڑھ کے خوب کیتیاں کفر تباہیاں نے سچ پوچھو تے اینا بہادرہ نے شانہ وچ جہان دے پائیاں نے روم شام ایران نو فتح کر کے باقا آن توحید سنائیاں نے سونے نبی دے جنتی یار سارے لکھیاں وچ قرآن گواہیاں نے ایک اور آخری کام دس لوگ جی حضرات قیام اللیل نماز تراوی دا لفظ حدیث اندر کونی جے قیام اللیل صلاۃ اللیل ملتا ہے رات نو قیام کرنا یا رات دی نماز پڑھنا یہ دا اینا حدیث اندر ہے آقا علیہ السلام نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ جڑا بندہ ایمان دی حالت اندر اجر و ثواب دی نیت دے نال قام رمضان دے اندر قیام کردا ہے مصلی تے کھڑوندا ہے نماز پڑھدا ہے اللہ دے بارے اندر اعلان کر دے نے غفر له ما تقدم من ذنبہ او دے سابقہ گناہاں نو اللہ معاف کر دیندا ہے کی کرن والا کھڑو کے ہاں بھائی آلو بخارا لے جاؤ بڑے لو اور باجی کھجور لے جاؤ نبی دی سنت میں کہ دیکھیا مریض کے بندہ ریڈی لا کے نا کھجور تے لا کتبا کھجور آقا دی سنت ہے تو میں دھیان نال دیکھیا تو دا اپنا چہرہ سنت کو نو بین ویچ رہا کھجور لے جاؤ حضور لے جاؤ کھجور یہ سنت ہے سونے نبی دی اپنا چہرہ سنت کو نو خالی تو لہذا سودا بیچن واسطے کھڑا رہے اینج نہیں او مصلی تے کھڑو کے رات نو یعنی قیام اللیل کرے اور قرآن دی تلاوت کرے لمیاں جناولا تلاوتہ کرے رکوع کرے سجدے کرے او دے پچھلے گناہ معاف آقا نے فرمایا اے میرے صحابہ کیا تہاڈے جو بندہ پسند کرتا ہے تو سویرے اپنے گھروں نکلے اور وادی عقیق اندر جائے بتہان اندر جائے موٹی کالی بڑی بڑائی ڈاچی اونٹنی اتوں نپ کے لے آئے نہ چوری نہ ڈاکہ لڑائی نہ جھگڑا اینج جائے تے اونٹنی لے کے اپنے گھر آ جائے کیا تسی پسند کرتے ہو سارے کہتے ہاں حضور سارے پسند کرنے ہیں بڑی بڑی بڑائی موٹی دادی پنجابی ترجمہ پاکستان دے مولویاں تے پیرن نالوں زیادہ موٹی بڑی ہوئی ڈاچی لے کے آئے تو کوئی چوری ڈاکہ بھی نہ پائے ہاں سارے پسند کرنے تو فرمایا جڑا نماز اندر ایک آیت دی تلاوت کردا ہے سمجھو ایک ڈاچی لے آیا ذرا سویرے پتہ کرانا جی کہ قربانی تے کئی لوگ تہاڈے علاقے اندر بھی اونٹ ذبح کردے نے کہ نہیں تے میرا گوانڈی میرا بچپن دا یار نصیر مغل صاحب نے وہ بھی اٹھ لے آندے نے تے جڑا اٹھ بلوچ میں بالکل بیکار ہو گیا کام نہیں کردا اونوں آندے کہ دیو قربانی والا نو جڑا لسا جیا تھکیا جا اٹھے نا حضرات لاکھ روپے تو 1.5 لاکھ روپے دا کاندا چلو ذرا اسی گھٹ ریٹ لائیے ایک اٹھ دی قیمت کم از کم 1 لاکھ اور پورے قرآن دیاں تاکنیاں نے چلو جی اینا بزرگاں دے فرمان 6666 ایتاں ہون
666 ایتا بڑی بیٹھا ہے اینو 6666 ڈاچیاں اونٹنیاں مل گئیاں ہن ایک اونٹنی دا کم تو کم 1 لاکھ روپیہ 6666 لاکھ دے کنے کروڑ بن سن کرو صاحب لا لیو وہ ہے بھی ریٹائر بندہ جڑا بینک چ ایم سی بی چ بی بینک چ چلو بات صاحب کر کے نا ٹیلی فون نہ دینا لہذا انہوں 1 مہینے اندر تراویاں دے اندر پورا قرآن سنتے سنان دے نتیجے 6666 ڈاچیاں مل گئیاں 6666 انہوں لاکھ روپیہ مل گیا اور ملے گا کدوں جدوں ڈالر یورو کوئی کرنسی قیامت نو ہونی اوتے کیڑی کرنسی چلے گی نیکی والی کیڑی کرنسی چلے گی نیکی والی ادوں اس بندے دے کھاتے اندر میاں 6666 کروڑ دا بیلنس موجود ہوئے گا ان دسو پھر گپاں لاندے بیٹھے رہنا سودے شام و شام دکان انشاءاللہ بند اور ہر پاسے جانا آنا بھی بند انشاءاللہ کھانا شانا کھا کے عشاء دی نماز باجماعت ادا کریں گے اور انشاءاللہ تراویہ پیار تے محبت نال مصیبت نال نہیں اور یار مول بھی لے گیا شوق نال ذوق نال اس عقیدے نال انشاءاللہ پڑھیں گے اللہ اتنا بڑا اجر عطا فرمائے گا پھر انشاءاللہ یہ وعدہ ہو گیا جی صحابہ کرام فرماندے نے کہ اولا تیجی رات اللہ دے نبی نے سرگی تک نماز پڑھاتی اور جناب والا کمزور بندے کھڑے کھڑے تھکن لگ پے جنہیں بابے کو ڈانگ ہوندی لوگوں نے اپنی ڈنگوریاں انہیں کر کے نہ ٹیکاں لا لا کے نماز پڑھی پر کو نسیا تو حضرات جے نساں گے آپ ہی قیامت نو پھساں گے اللہ نے چانس دیتا ہے موقع دیتا ہے اتنا زیادہ اچھا ہر جڑی نیکی دا عمل ہے نا جڑا نفل ہے او دا اجر و ثواب بن چکیا ہے فرض دا تو لہذا جو تراوی ہے یہ نفل نماز ہے سنت نماز ہے پر رمضان اندر پڑھاں گے تو یہ کی بنے ہوئے گا فرض اور جڑا اونٹنیاں والا ثواب ہے علیحدہ اور جڑا ایدہ یہ سنت نفل نماز دا جڑا فرض جتنا بن گیا بڑے بڑے پکے نمازیاں دیاں کئی نمازاں کر بڑا تراویاں سستیاں انشاءاللہ تراویاں قیامت نو ساڈا فرض نماز والا بقایا گھاٹا وعدہ پورا کر دین گیا پھر فیصلہ تو انشاءاللہ پھر کیا بزرگ اور جوان مرد عورتاں پھر انشاءاللہ تراوی دا وعدہ کر دیو اللہ تعالی تے راضی ہو جائے اللہ تعالی دنیا اندر بہت زیادہ برکتاں تے قیامت تو بعد جنت دے اندر انشاءاللہ اپنی مہمان نوازیاں عطا فرمائے یہ گل کوئی رہ گئی ہے اللہ نے جنیاں یاد کرائیاں انہیاں کانوں نے سنا دیاں سمجھا دیاں اور جڑی میرے ذہن چ نہیں آئی تو سا میں نو معاف فرمانا کہ اللہ پاک بھی سانو ساریاں نو معاف فرمائے انشاءاللہ اساں اس رمضان نو معافی دا رمضان بنانا ہے اساں 11 مہینیاں دے گناہاں نالوں زیادہ نیکیاں جمع کرن دا رمضان بنانا ہے گناہاں کولوں انشاءاللہ مکمل بریکاں لانیاں نے اور گناہاں کولوں عیدوں بعد انشاءاللہ بچن والا معمول بنانا ہے قرآن کی تلاوت ویسے بھی کرنی ہے نمازاں اندر بھی پڑھنا ہے تراویاں اندر بھی پڑھنا ہے کثرت نال دعاواں کرنیاں نے اللہ کولوں اپنی ہر مراد منگنی ہے اور رج کے استغفار کرنی ہے اور انشاءاللہ کفر دے مقابلے والیاں نے انشاءاللہ پیچھے پوریاں دعاواں تے چھاواں بھی کرنیاں نے اور انشاءاللہ اللہ سانو دے بدلے اندر دنیا اندر عزت اور انشاءاللہ رحمت عطا فرمائے گا قرضے لائے گا فراوانی عطا فرمائے گا اور انشاءاللہ قیامت تو بعد آقا علیہ السلام دے حوض دا پانی اور پیارے پیغمبر دے نال اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرمائے اے میرے پروردگار تیرے بندیاں جمعہ پڑھیا اس باوجود آ کے جم کے اور مسکرا کے انہاں میرا حوصلہ بتایا اور بہت میرا طریقہ تے بڑا کڑوا تے بڑا رگڑے لان والا بیان انہاں نے خندہ پشانی نال سنیا اللہ میں بلان والے پروگرام کروان والے اور سونے ساؤنڈ سپیکر لوان والے اور انہاں ساریاں نو اتھے جمع فرمان والے
سارے تے راضی ہو جا انہاں دا وقت خرچ کیتا قبول فرما انہاں دا مال خرچ کیتا قبول فرما اللہ بیماراں نو شفاواں عطا فرما ملک پاکستان دی حفاظت فرما اسلام تے پاکستان دے مخالفاں دے منصوبے خاک وچ ملا اللہ اپنے مجاہد بندیاں نو فتح عطا فرما کشمیریاں نو آزادی عطا فرما اور انڈیا تے امریکہ نو برباد کر دے افغانیاں نو جلدی جلدی امریکیاں کولوں رہائی عطا فرما اور ساری امت نو مل کے فلسطینی مسلمانہ دی آزادی اور اقصی دی آزادی واسطے تن من دھن دیاں قربانیاں پیش کرن دی توفیق عطا فرما اور ساری موجودہ حکومت نو اپنی قوم دے نال نرمی کرن دی توفیق عطا فرما اور اللہ سانو ایمان اور صحت والی زندگی اور ایمان والی موت نصیب فرما فما علینا الا البلاغ المبین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ انشاءاللہ اذان تے اذان دے نال ہی جماعت کھڑی ہو جائے گی اور جماعت تو بعد خوشی دی گل بھی ہے کونی ہائے ماشاءاللہ جی آخر ڈیڈ نہ پیاں روٹیاں سب گلاں کھوٹی السلام علیکم ورحمۃ اللہ سنا دی پہلے تس لیٹو سنا دی لو جی نوی مصیبت آ ایک دے بندے کٹھے کہا میں نظر میرا رحمتاں لے کے آیا ماہ رمضان اس وچ نازل ہویا رب دا قرآن قرآن وچ مومناں دے دلاں دی شفا کیوں نہ ہووے تے کلام خدا جنت نو جان والی دس دائرہ پکا گمرائے موبائل تائیں چھڑ کے پڑھ لو قرآن نو انشاءاللہ اللہ نال یاری لاو چھڑ کے شیطان نو کر دا جے دل تاڈا جنت چ جان نو دوزخ دی اگ کولوں جان نو بچان نو توبہ کرو سارے ہون چھوڑ دے فراڈ نال روزی نہ کماواں گے گانیاں تے فلماں دے نیڑے بھی نہ جاواں گے پڑھ کے قرآن رسے رب نو مناواں گے وما علینا الا البلاغ المبین